نبی میرے درداں دی دوا دینا لجپال نبی میرے آقا لجپال نبی میرے آقا لجپال نبی میرے درداں دی دوا دینا جدو وقت نظر آئے آقا جدو وقت نظر آئے دامن دی ہوا دینا لجپال نبی میرے آقا لجپال نبی دوا دینا جدو وقت نظر آئے آقا جدو وقت نظر آئے دامن دی ہوا دینا لجپال نبی لجپال نبی میرے درداں دی دوا دینا کدی اٹھنا کدی بینا کدی ایویں ٹر پینا کدی اٹھنا کدی بینا کدی ایویں ٹر پینا لنگے رات جدوں پوتی آقا لنگے رات جدوں پوتی پلکاں نوں سجا لینا لجپال نبی میرے آقا لجپال نبی میرے آقا لجپال نبی میرے درداں دی دوا دینا سرکار دی محفل وچ چولیاں بچھا بیٹھے سرکار دی محفل وچ چولیاں بچھا لجپالا لجپالا لج رکھ لوی لجپالا آقا لج رکھ لوی لجپالا لج رکھ لوی لجپالا خالی نہ لٹا دینا رکھ لوی لجپالا لجپالا لج رکھ لوی لجپالا خالی نہ لوٹا دینا لج رکھ لوی لجپالا لجپالا لج رکھ لوی لجپالا
لجپال لجپال میری لجپال میری لجپال نبی میرے آقا لجپال نبی میرے آقا لجپال نبی میرے درداں دی دوا مناجات کا آخری شعر ہے۔ برگزیدہ بندے جلوہ گر ہیں، میں نام نہیں لے رہا، کسی محبت کے تحت نہیں لے رہا، سب جانتے ہیں کون کون آئے ہیں۔ اور آج کی شب آپ جانتے ہیں 8ویں محرم الحرام کی شب ہے، اور اس رات کے صدقے اس دعا کا آخری مصرع ان اہل مدینہ کی نسبت سے جن کی نہ جانے کس کس انداز میں طلبگیری ہوئی اس بارگاہ میں، کیسے ان کو بلایا گیا اور پھر ان کی تمنا کی کیفیت کیا ہے۔ سائم دی تمنا روے آکے مدینے بچ پاویں طیبہ پاویں طیبہ دے کتیاں دے پاویں طیبہ دے کتیاں دے آقا پاویں طیبہ دے کتیاں دے پیراں چ بٹھا دینا پاویں طیبہ دے کتیاں دے آقا پاویں طیبہ دے کتیاں دے آقا پاویں طیبہ دے کتیاں دے پیراں چ بٹھا دینا درداں دی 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 دوا دینا دربار دکھا دینا درداں دی درداں دی درداں دی درداں دی درداں دی درداں دی درداں درداں دی دوا دینا دیدار کرا دینا درداں دی درداں دی درداں دی درداں دی دوا دینا بس دیدار کرا دینا لجپال میری لجپال نبی میرے درداں دی دوا دینا درداں دی درداں دی درداں دی درداں دی درداں دی درداں دی جدوں وقت ندا آوے جدوں وقت
ندا آوے قدماں چ جگا دینا درداں دی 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 ایک باری لجپال نبی میرے درداں دی دوا دینا جدوں وقت ندا آوے قدماں چ جگا